السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ امید آ کہ تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ اج موسم نے بدلی جی کروٹ آ، دیکھ لو۔ اج فروری دی 21 تاریخ آ تے آ دیکھ لو تسی، موسم دیکھ لو، دھند کنی شدید دھند آ اج۔ اور ایہہ کوئی سموگ وغیرہ نہیں ہے، دھند آ بالکل، جیہڑے وچوں نمی جیہی وی آ رہی ہوا دے وچ۔ تے میں کہیا نال تہاڈے نال موسم دا اپڈیٹ شیئر کردے آں، نال تہانوں اپنی گندم دی فصل دکھاؤندے آں۔ تے جیہڑے دوست ساڈے چینل تے نویں آ، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک کریو۔ تے چلدے آں، تہانوں دکھاؤندے آں ویڈیو۔ ایہہ چیک کر لو جی، آہ سرسوں دے پودے دے اُتے شبنم دیکھ لو کنی زیادہ۔ ایہہ دیکھ لو تسی، آہ گندم دے سٹیاں دے اُپر پانی دے قطرے تسی دیکھ کے اندازہ لا سکدے ہو کہ شبنم وی کنی پئی ہے اور دھند وی کنی ہے۔ 9 بجے the time آ، فورٹ عباس the area دوستو، آہ چیک کر لو۔ ایہہ صبح صبح the time نہیں ہے، ایہہ 9 بجے the time آ۔ تے حدِ نگاہ جیہڑی آ انسان دی 100، 150 میٹر تقریباً اینی کو ہونی آ۔ ایہہ تسی کیمرے توں وی ایہہ اندازہ لا سکدے ہو۔ ہن میں زوم کر کے تہانوں دکھا دینا، ایہہ دیکھ لو۔ تے روڈ تے سفر کرن والے دوست وی احتیاط کرن ایداں دے موسم وچ، کیونکہ کوئی چیز نظر نہیں آؤندی۔ سامنے آؤن والی گڈی دیاں لائٹاں چلا کے رکھو، فوگ لائٹاں۔ ایہہ چیک کر لو گندم۔ گندم دا دوستو، اپنے گندم دا ایہہ آ کہ ہن تیکر تہانوں اگے تیکر اپڈیٹ ملدی رہی آ تے اج تیکر ایہنوں چار پانی لگ چکے آ اور خوراک ایہنوں اک تھیلا ڈی اے پی، اک نائٹروفاس، اک یوریا تے اک گوارے دا تھیلا۔ تے گندم دی صورتحال تہاڈے سامنے آ، ماشاءاللہ لش گرین کھڑی آ۔ تے اللہ تعالیٰ برکت پاوے زمینداراں دے جی۔ باقی حالات کوئی نہیں گے ملک دے وی، ملک پاکستان دے وی، اور کسے چیز دا کوئی ریٹ نہیں ہے۔ ڈیزل دیاں قیمتاں وی ودھ گئیاں وا، گندم دی قیمت وی بہت زیادہ وا۔ نویں گندم دا وی ریٹ جیہڑا گورنمنٹ نے کافی زیادہ رکھ دتا وا، تاکہ جے اوہ ریٹ کم رکھدے آ تے زمیندار وی مردا وا، تے جے زیادہ ریٹ کردے آ تے غریب شرا اوہ وی مارا جاندا۔ آہ تسی دیکھ لو، آہ مونگرے دیکھ لو، ماشاءاللہ کنے لگے آ جی، آہ پودے آ بھرے پئے آ۔ ایہہ چیک کر لو، وائٹ وائٹ پھل کنے پیارے لگ رہے آ۔ دیکھ لو جی، ایہہ 9 بجے توں اُپر the time آ تقریباً۔ تے ایہہ تسی چیک کر لو جی، فصلاں دا ماحول چیک کر لو، صبح صبح the time آ۔ تے جیہڑے دوست ساڈے چینل تے نویں آ دوستو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک کریو، نالے شیئر کریو۔ دعاواں چ یاد رکھیو تے نال ہی سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔